الرحمن الرحیم اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقات وتمتعہ فیہا طویلا اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد وأهلك أعداءهم أجمعين بارلا محمد و اہل بیت محمد عزت و عظمت وسطی صفی عذابی چھئی قبول فرما عزداری سید و شہدادہ بانیان کو حاضرین کو ٹرائیں کو میرا اللہ عجر عظیم عطا فرما الہی ذکر محمد و اہل بیت محمد عزت و عظمت صدقے جملہ مرحومین دے درجات بلند فرما بالخصوص بانیان اور حاضرین دے مرحومین دے میرا اللہ درجات بلند فرما مالک ذکر دے صدقے ہر مریض قصیت کلیت فرما جتنے عددار بے رزق کی چیزا فرما جو تنگ دستین میرا اللہ ذکر دے صدقے تنگ دستیاں دور فرما جو مقروض ان ذکر دے صدقے ادائیگی قرض فرما میرا اللہ بحق محمد و اہل بیت محمد ہر مومن عددار محب اہل بیت کو محمد و آل محمد دی زواری نصیب فرما جتنے مومنین مومنات نے میرے ذمہ دعائیں لئیں جو ہوے جن مولا دے صدقے میرا اللہ قبول فرما ہر نوجوان کو مولا باز عزت واسطے عزت علیہ روزگار عطا فرما جتنے عزدار بے گھارن مولا دے بند گھران دا صدقہ سونے گھر عطا فرما جوانہ دی زندگی دراز فرما میرا اللہ بزرگان دا سایہ قائم و دائم فرما ساکوں بزرگان دی عزت خدمت احترام کرن دی توفیق عطا فرما الہی مالک حسین بحق حسین بحق صف عزائی حسین بحق دم الحسین ساری لکھاں کروڑاں دی ہر ویلے دیا دعائے میرا اللہ پردے علی وارث دجل ظہور فرما مالک وارث خون حسین دجل ظہور فرما مالک وارث خون حسین امام منتقم دجل ظہور فرما الہی جنت البقیع علی بی بی دی عزت و عظمت وسطی عظیم عبادت عزداری حسین اپنی عظیم بارگاہ قبول فرما میرا اللہ ذکر دے صدقے ساری دعا کو شرف قبولیت عطا فرما جتھو بھی جتنے قدم چاکے عزدارین جو چاندن ٹرائے دے صدقے قبول فرما مالک ساری دعا کو شرف قبولیت عطا فرما جائیں بندے بھی آمین چیز سکی دے دعاوان دی قبولیت واسطے کوشش فرماؤ با آواز بلند صلوات تلاوات نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت جڑا بول سکدے بولے نعرہ رسالت جڑا علیندے ثواب زیادہ ہوندے نعرہ حیدری ماشاءاللہ یک زبا ہو کے پوری جرت ہمت طاقت نال اونچی آواز نال نعرہ حیدری یا علی مشکل کشا علی ذکر پاک دی قبولیت استے بآواز بلند صلوات تلاوت فرمو تھوڑی جب میں ایک دواز دے سوچا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والجنة للمؤمنين والمواهدين الصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین مل کے اونچی صلوات او بسم اللہ میرے عزت علی ویر میرا علمدار شاہ صاحب ویر اون شاہ صاحب بیٹھن عزیز اپنے کمر گجر صاحبی جی میں حصہ ہے عبادت دا اتنی کرنی ہے
بند پردہ درداں دا بھرا ہویا آدھا پیاں اوندی وی نبھویندی ہے جندہ وطن تے گھر نہ ہوئے رونا لے اوندی وی نبھویندی ہے جندہ زار دولت نہ تمہارے مانو زندگی دراز ہوئے اوندی میں نبھویندی ہے جندہ زار دولت نہ بھائی جان جندہ گھر نہ ہوئے اوندی بھی نبھویندی ہے جڑا غریب ہوئے اوکھی سوکھی اوندی نبھویندی ہے مٹی تے بیت مکانی علادار روندے تائیں واسطے ہی نہ اون بہن دی نہیں نبدی جائے بھیڑن دا ویر نہ ہو رونا لے اچھارا بھراوا دی بھیڑ یالیا ودی ہی کدے کیتے لو نوکران لک دفعہ پردراوا او بھیڑ دی چاچا نوکرا او بہن دی نہیں نبدی جائے بہن دا ویر نہ ہو رونا لے اچھارا بھراوا دی بہن یہ دکھیا ودی ہی کدے کیتے لو ایک وین بھی عرض کر دیا ہی ازادار آیا رونے غریبان دی غربت ماتمی ازادار وطن چھوڑنا بہو اوکھے علی دی آکھے مارو ایلے گئیم جدا پہلا قدم حویلی تو بہر آیا ہی غیرت آلے اچھاوی رچاو کو مدینہ چھوڑنے دو محرم کو بھائی منتظر کربلا آئینا ساتھ کو علی دی اندھیاں دا پانی باندھو بھی آئے ترے آلے دی ہارے بی بی آدھے اوکھے نبھائنی نوکرہ لک دفعہ پر دروان جگر ہلے ہائے کر چھوڑے روان آلے نامی دادی بھرے بھیڑی دے دیا رہین بھرا کچھ دے رہین دھیا دے دیا رہین پیو مری دے رہین مانا دے دیا رہین پتر کچھ دے رہین داوی دادیا کا گزارانے شام غریب آئیے علی دی دی پہ ہر کوئی تنظر ایمان دا سینے دا طویل نہیں لبتا رو رو کیا دیا دیا حسین تیری دی نہیں جی زندگی ہوئے رو کے آدھی اکبر دا بابا تیری دی نہیں لبتی ہاں حلے ہے کرے نواب کربلا دا سرحی کو نہ لاش حال گئی ہے کٹیا رکھے چھوڑا گئی نا اچھا بولے وہ پیا مولا کے سن گئی بھی کول میرے آ گئی ہے میرے زخام گلے میں تے خون پڑھنے میرے سینے تے سم گئی ہے رو رو کیا دن آگے دریئے یہ شمر دیا او جھلکاں بھی بھال لگے بھی دہ دی رہیے ایک لحاظہ کرو آرام جنے وات شام سڑی دی علی جنہیں راضی ہوئے جو بھی دکھن کربلا آلند دکھن دے صدقہ دکھ دور ہوئے جو ہوئے جن میں نہیں جاندہ مدینے علی جان دن مالک چھڑے پورے فرمائیں عزت علی ویرین مولا دے ماتمیہن عزدارین نوی خائن بھائی منتظر ذکر دے صدقہ مالک نہ دے آواز مالک زیادہ اثر پاویں مالک مزید ترقیاں دے ذکر دے بھی ترقیاں ہوئیں رزق کی ترقیاں ہوئیں ہون دی پھوڑی بھی چھائی نے جن دے رومن واسطے بہنہ سکھ دیں رہی ہیں بسم اللہ کرا میں یاد رہنا مدینے علی جتھو چاہویں جن دے کل چاہویں ذکر کرا گھندے وہ بندے چون گندن ہر بندہ مجلے سے ہوشائن نہیں کرا سکتا
جی میں ہر بندہ زواری تے نہیں بن سکدا بندے دے بھائی مشتاق حسین توحیدی صاحب بندے دے وس دی گل ہی نہیں ہر بندہ مجلس نہیں کرا سکدا ہر بندہ مجلس وچ آ نہیں سکدا جی میں ہر بندہ مجلس وچ آ نہیں سکدا میں ہر بندہ مجلس وچ بول ہی نہیں سکدا نصیباں والی زبان ہوندی ہے جڑی ذکر دی زینت بن پوندی ہے نصیباں والی اکھ ہوندی ہے جڑی ذکر دی زینت بن پوندی ہے چاہندا ایویں ہاں بھئی بہوں تفصیلی مجلس نہ ہوئے مسائب بھی صرف پڑھنا صرف دکھ ہی پڑھنا کیونکہ عزادار تھک نہیں سکتے بابا کوئی مضمون دا حکم ہے یا جڑا پڑھ چھوڑا اینڈ تے ٹھیک ٹھیک بسم اللہ آباد و شاد رہو مدینے والے ٹرے قبول فرماوے عزادار تھکے نہ تے 10 محرم تو بعد چپ کر ونجے تھک دے نہیں تُسا کیوں نہیں وے تھک دے حسرت کیوں پوری نہیں تھی دی تھوڑی تاں تھی وے حسرت جب بھین دی پوری تھی ہو گیا بھین تا ہی نہیں گزریے بھیرا مندی اللہ شاہ کو بھائی جان جی میں لگ دی کچھ نہ ہو جائے دکھے وین قبول ہوئے زندگی دراز ہوئے انشاءاللہ کہیں غمی چنہ روئے بی بی آدھی عبرت دا کچھا حسین رومن نہیں دیں دے نہیں تا بھین تے کوئی ان روے ہے جو زمانہ دیکھے ہے جو بھینہ روندیاں کی میں پر ہی مجبوری بابا انہ زیور پوائن علی دیں دھیاں کو گنڈڑی رتی نہیں مولا امام سجادہ کے جیویں جیویں آندن پاؤ اے عزداران دا دل بے دکھے نہیں اس واسطے پڑھا ویندے بھی رسیاں یا ہاتھ پاہ بند کیتن جڑا لفظ کتاب دے نا او دل دکھے معافی رسے او رسیاں نہیں او ہیں زنجیر تے زنجیر لوہے دے ہوں دے اسے واسطے تا ہتھاں دے وچ گس پہ گئے ہیں زنجیر پوائنے جیڑا کتھائیں کدام ماتم تو روکے نا ماتم تو روکیں دا پیا ہوئے ان دو کل پوچھنا نہیں چاہیے تو کون ہے کیونکہ پہلے انہا ہاتھ انج پابند کی میں تھوڑے کل محرم تے بھی عرض کیتا ہے ہاتھ بنن دے 3 قسمہ ہوں دی انج ہاتھ بدے ویندے کدام اللہ نہ کرے کہیں قیدی کو ریکھیں ہاتھ انج ہوندن بدے ہوئے جہاں دے ہاتھ انج بدے ہوندن او لاڑی سکدا این ماری سکدا ایک ہاتھ بنن دے انج طریقہ ہوندے بھی ہاتھ اتھا بدے ہوندے جیڑا بندہ ہائے کر سکدا ہے اتھا ہاتھ بدے ہیں امیر مسلم دے جگر حل دیتا ہے تھی پوندی ہے ہاتھ بھائی منتظر انج بدے ویندن یا اتھا کانڈ دے پچھو بدے ویندن اتھا امیر مسلم دے ہاتھ بدے ہیں جگر حل سی ہر بندے دے منہ چو ہے دی آواز سننا چاہندا اگر اتھا ہاتھ بدے تا صرف علی دیاں دھیاں دے بدے انشاءاللہ کہیں گا میں چلو بسم اللہ کریں زندگی در بابا ہاتھ سلامت ہوئے علی دیاں دھیاں دے بھائی جان زندگی ہوئے ہاتھ ان کیوں بدھے نے اس واسطے بدھے نے جو اتحاد بدھے نے بی بی بھیرا دی محبت اچھ ایڈا ماتم کیتا ہے جو پیشانی چو سر قسم دا پسینہ شروع تے بھٹی سے انہا آکھے اگر ایمیں ماتم کریں دی گئی تا شام تک نوے سی انہا آکھے ماتم نہ کرے ہاتھ پچھوں گدھے دیں پس گردن جو ماتم نہ کر سکے اللہ نہ کرے کہ بھین دا بھیرا مر ونجے فنا ہے بھینا جیندیاں ودیاں ہوندیاں بھیرا مری ویندیں اون بھین دا جیون ہوندا اوکھے جیڑی جیندی ودی ہوئے تے بھیرا دا جنازہ دے دی پئی ہوئے ذکر دی قسم ہے اگر بھیرا ٹور ونجے نا تے وارث ہوندا ہاتھ نب کے آکھے آ گھر وال جلوں ہاتھ چھڑا کے اکسے تو جو میں کو گھر نہیں اجا تا میرے بھیرا دی قبر دی مٹی بھی خشک نہیں تھائی ایویں ہے میں بھیرا دا چل منا وہا ذکر دی قسم ہے میری سین اون ویلے ٹریے جنان بغیر کفن دے لاشاں مٹی تے ہیں بھیڑا کو نصیب ہوئے جوانی ہمانے ہاتھ شالا کہیں دا محتاج نہ تھی جوانے ماتم کر کے روندہ پہ غریب بندی غربت تے کوئی بہن دا بھیرا ٹور ونجے تے وقت کو جڑی ہاڑا تو بعد قبر دا صدا ہوندے جی میں سارے پاسے رواج ہے ہر پاسے ہو سی بھی قبر دا صدا دینے رشتہ داران دوستان بھائیوں کو بھی قبرستان ونجنے جہیں جہیں آمنا ہوئے سارے دکھی شریک تھی وہ قبر دا صدا ہوندے تے وہ سارے قبرستان ویندن سارے ایویں لگے ویندن انہاں کو تا نہیں پتہ ہوندا نا تے جڑے بہن ہوندی وہ قبرستان دے بننے تے کھڑ ویندی اے سجے کھبے دیکھ سی بندہ کو ویندے دیکھ سی سجے کھبے دیکھ کیا سی کہ تو ستا پہ میں اجڑی دا بھیرا ایویں ہے زندگی دراز ہوئے ہر سلامت ہوئے
ساریاں دھیاں بھیڑاں میں ون کے کھڑ دیاں علی دی دھی نکھڑی ہو سی علی دی دھی ون کے مقتل دے بننے تے کھڑ گیا دے شبیر بہن ودی روندی آئی وہ میرا عبرت دا کٹھا بھیرا بہن ودی گلیں دی زندگی دراز ہوئے پردے سے چاندہ ہی آ مسائب دا جملہ میں بہن لمبی نہ پڑھا تے تفسیر نہ کچھ عرض کر چھوڑا اس واسطے فضیلت دا جملہ میں پڑھی نہیں کیونکہ ایام جو غم نہیں غم دے دیہاڑے نا تو غم ہی پڑھنے صرف بھیرا دا محرم دہا کو مک گئے ہنے بھین دا محرم بھیرا دا محرم سوکھا ہے بھین دا محرم بہو اوکھے جنم بھیرا دا محرم ہے بھیرا من دی قطع رہی بھائی جان جنم بھین دا محرم شروع تھی ہے صف بھیرا من دی مک گئی ہوندے لفظ جنم بھیرا دا محرم ہے ہاتھ آزاد ہیں جنم بھین دا محرم ہے ہاتھ روش گئے عرفان بھائی فاطمی دارو ذکر دی قسم ہے میری سین صدا دیتی نواب کربا ویر جی جواب دیتے پر کوئی مجبوری ہے بہن تک آواز بہت دھیمی جی ہے آواز آندھی آلیا بہن جی میں آندھے پہو سیدھے لگے ہو تھوارے راحت میں آرام پیا کریں دا اے پتھران دے ڈھیر تلے آرام ہوں دے تیران تلے آرام ہوں دے ریت دے تلے آرام ہوں دے میرے امام بہن کو تسلی دے واسطے آکے سیدھے لگے ہو بھیرا تیرا آرام پیا کریں دے ود قریب آکے بی بی آدھے نظر تنیوے آندے سیدہ دے جڑے سامنے پتھران دا ڈھیرے این دے تلے تیرا نفیس بھیرا او بھیرا جڑا نانے دے مونڈا تے سوار تھی دا آرام پیا کریں دے میری سین پتھران دو رے کیا دے تیر پتھر نیزے اگر میں کو نہیں سنجانا تا نانے دی امت میرے دیکھو ہاں تمہیں علی دی بھی چاچا زندگی ہوئے انہ تیر پتھر نیزان جہاں چھوڑیے بی بی بھیرا دو رٹھے سار نال ہوئے نہ ہوئے بھیرا مندیاں لاشاں کچھیاں نہیں رہا دیاں میری سین بھیرا دو رے کیا دی عبرت دا کٹھا حسین تو ہوئیں نانے دے مونڈا تے سوار تھیوانا لا تو ہیں واللیل دیاں ظلفہ نپانا لا تو ہیں آواز آندھی حالیا بہن بی بی آدھے اے رسا حسین تیرا سار کی نہیں گئے شالا اپنے غمی چاہیں کرا نہ کریں جنہیں غریبان دی غربتی تڑپ کروں دے پائے ہو وقت میری سین دی نگاہ پئیے تڑپیے دھی علی دی رو رو کیا دے حسین اے رسا سار دا پچھم اے رسا تیری انگل کی نہیں گئی امام دی آواز آندھی تین سوال کیتے جے آنکھیں تب ہیں بھرائی پوچھی بی بی دی آواز آندھی کر سوال آواز آندھی تین پوچھے تیرا سار کن گئے تین پوچھے اے دسا تیری انگل کن گئی ہے حسین بھرا کو دسا تیری ردا کن گئی ہے صدق ہو جاواں پتر قربان کراں عقیدت مند سیداں عقیدت مند ازادار باپ دی اولاداں ہانج ویر جی میرے حصے دی ہک بھی آویں منتظر بھائی تے دل مطمئن تھیندے کیونکہ آندھی او ہے جندے تے شام علی بی بی دی مہر ہوے بی بی پاک بھیرا نال گلاں کیتیاں اوکھیاں گلاں کیتیاں آکس وین ہک دی اجازت ملیے دسا حسین کہندے نا دے وین کراں سیدہ دے اون دے نا دے وین کر جندی جاگیر اچ کھڑی نہیں حسین عباس دے نا دے وین کر نہیں حسین اون دے نا دے وین کر جینا جیندہ حج تے گھوڑے بھج گئے نہیں حسین اصغر دے نا دے وین کر نہیں حسین سیدہ دے ہر کہیں دے نا دے وین نہیں کریں دی وین کہیں دے نا دے کریں دی بی بی دے جے اجازت دے وین تمہیں حسین کو روگ ہنا سیدہ دے وین کر بی بی دے کیڑے وین کراؤں میرا امام دے بھیرا جیڑا وڈی غریب ہوئے نا تے دنیا تو ٹر ونجے تے بہن بھیرا دے جنازے تے آوے تا آکیا دی میرا نواب بھیرا میری سین بیٹھی نہیں بھائی جان جھان پئیے حسین بھیرا دو ہاتھ ودا کیا دی نواب نے بھینا ایویں آنی زندگی دراز ہوئے بچران دی زندگی ہوئے حسین دے ماتمی ازادار شالا کہیں غامی چنے روین کنا کہیں دا ٹور ونجے کتھائیں ٹور ونجے تو اس ٹائم تک مطمئن نہیں تھی جب تک غسل نہ دے وے کفن نہ پواوے بھائی مشتاق حسین توحید سے تو مہی کے مدرسے پڑھ دے رہے ہیں میں مدرسے کوڑلا جام 5-6 سال ہوتا پڑھا 3 سال قوم مقدس پڑھا پیش نمازی بھی میں 4 سال کرائی ہے جو میں ڈٹھے ہی جو میں کیتے ہی ہے غسل کفن وغیرہ بھئی کہیں دا کوئی ٹور ونجے نا مطمئن اس ٹائم تک نہیں تھی جب تک غسل نہ ملے
کفن نہ ملے تے تدفین نہ ہو ونجے ایویں ہے ذکر دی قسم ہے ہر کوئی مطمئن تا تھیندے غسل و کفن تے تدفین وی دی ہو ونجے مولا امام سجاد کربلا دے میدان چ لاشاں دے وچ روندے ودن سجے کبے دے کیا دے ودن میں تے کوئی مقتول ناراض نہ تھی وے تھکو میں دفنا نہ سکدا مجبوری ہے جے ہائے کر کے روندے پئے مولا امام سجاد دن مجبوری ہے میرے ہاتھ رہ گئے وچ رسیاں دے نوکراں میں نوکراں لگ دفعہ پڑھدا رہاں جی بسم اللہ کراں میں تے کوئی مقتول ناراض نہ تھی وے تھک میں دفنا نہ سکدا میرے ہاتھ رج گئے وچ رسیاں دے تھوڑیاں لاشاں چا نہ سکدا بس ماتمی عزادارو دکھی سینے مولا امام سجاد بھی دکھان دا پہاڑ ان دکھان دی کتاب ان تے تمیری او سینے جنہاں لقبی ام المصائب سینے محرومت المسرت جن پوری زندگی خوشی نہیں ڈٹھی اے او سینے جن قد پتہ باب علی کو گئی نہیں میری مخدومہ سین بی بی دا ہک دکھان دا جملہ پڑھنا تے طالب دعا ماتمی عزادارو سارے علاقے دے زوار ولن زواری تو مرشد زواری تو ولن تے کربلا دے دکھ رسیندے بیٹھے ہیں بے ایڈے دکھ کربلا دے وچ ایڈے دکھ جو کہیں دھی دی قبر ماں دے کٹھے کوئی نہیں کہیں پتر دی قبر پیو دے کٹھے کوئی نہیں میں سوال کیتے میں کسی دساؤ یہ نقصان جڑا گن دے بیٹھے ہوئے بابا میں کہتا تھوڑا جتنا گنا ہوئے ہویا کیوں ہے ایک نوجوان بیٹھے ہوں کہ یہ نقصان جڑا کربلا دا خرچ تھی ہے یہ دین واسطے تھی ہے دین بچاون واسطے تھی ہے ایویں نا ذکر دی قسم ہے دین بچاون واسطے ایڈا بڑا خرچ تھی ہے وقتی ذکر دی قسم ہے دین بچاون سوکھا ہے حسین بچاون بہت اوکھا جن دین بچائے انہاں دے ہاتھ آزاد ہیں جن حسین بچائے انہاں دے ہاتھ مجبور ہیں زندگی دراز ہوئے چاچا جی میں ڈٹھے عزاداراں دے وچ عزادار جیڑی دھرتی دئی ہے جیڑی چھا دئی ہے عزاداراں چ ادب و حیا ہوندے جتھوں دا عزادار ہے میں ایسے لوگ ڈٹھے جو مستوراں گزریاں ویندیاں ہوئے نا تب بندے ان تے نہیں دیتے جو مستوراں گزریاں ویندیاں عزت ہر کہیں پیاری ہوندی ہے اس تو اتلا لفظ بھی آدھا تے اگر پتہ لگ ونجے بھٹی صاحب پتہ لگ ونجے منتظر بھائی یہ جڑی مستوراں گزریاں ویندیاں اے صحیح آزادیاں تے میں ایسے لوگ ڈٹھے جڑے کنڈ کر کر دین جو صحیح آزادیاں گزریاں ویندن ہن جگر ہلے غریباں دی غربت ہائے کر چھوڑیں آیا رونے ساڈے علاقے بندے کنڈ کر دیں جو مستوراں یا صحیح آزادیاں گزریاں ویندیاں شام دے بازار وچ کمی نہیں ہیک بیدا ہاتھ ناب کے آتے ہیں جے کو ٹورن دی راہ نہیں آندی حسین دی ودی بھین ہے جیڑی جان جان کے ودی ٹر دیئے علی دی بسم اللہ کرام جیڑا وینا چیزا گھن سکتا ہے بس ماتمی عزادارو ایا علی تھی جیڑا شام دے باروں یہ مضمون سارا چھوڑ دیتا ہے بی بی ادے سجاد جی میں سامنے ایک باغ ہے باغ دے وچ درخت ہے جن دے نال میرے بھرا دے سارا لسان کھڑے جانے ون کے دیکھا ہے درخت موجود ہے یا مسلمان کٹ چھوڑے جلدی نالین آکے ڈٹھنے تھیم میں جلے جنال میں کدا نہیں پڑھا جو امام حقل ماری ہے یا سین حقل ماری ہے امام یا مخدرات اسمت تطہیر مالک سینی جد نہیں بولے نا بھاویں دھیمے لے جنال بولے نا اثر سارا تو زیادہ تھیندا ہے اتھے ہی مولا امام سجاد دھیمے جلے جنال بول کے دینا من جلدی آؤ بھرا دی محبت دا معجزہ دیکھو جڑے بہناں دے بھرا بیٹھے ہو میں کو نہیں پتا جے تک کہیں بہن دا بھرا جوان چر گئے مالک بہناں کو صبر رہے ذکر دی قسم دعا کرے نہ انشاءاللہ ہر بہن دا بھرا جیندا رہے جڑا کھنے نہ من جلدی آؤ بھرا دی محبت دا معجزہ دیکھو یہ پتر دے دیکھ کے تر کے دیکھ کے دے سجاد تو جو آدھن جلدی آ میں کوئی اٹھی سکدی ہاں میں کوئی ٹر سکدی ہاں پتر دیتے سہارا ونجنا کینے اما درخت دیاں ٹہنیاں چو تازہ خون پیا وندے سفید رنگ دے پرندے اپنے پر مس کریں دیں زمین تے ڈھان دیں تے مر ویندیں پتر تیری رات کیوں ودی ہوئی ہے اما جان میری رات اس وجہ تو ودی ہوئی میں امامہ میں انہوں دی زبان جاننا دینا پرندے مرن لگ دینا آخری دفعہ روح مکن لگ دینے منکار کھلیں دینا اپنی چونج تے بڑے دردن دے لے جنالا دن غریب حسین
بی بی دے گھنجل درخت کو گل لائے ہے بی بی دے شبیر پکھی مردے ویندن میں چوکھا جیونے اتے کمینہ ہائی میں ایک مقانی کرانی اکھا مقانی تہوی تساں ایتا ہائی ظالم اندے ہاتھی ظلم دا سامان نہیں این کمینے دا ہاتھ بلند تھیے این دا ہاتھ جڑا زمین آلے پاسے آئے نا پانچ پتر تے ہی کدھیے قربان کرا بی بی دے سار دی حالت ایمی ہیں جے انوی مہرمزان کم باب علی دا سار ہے ایمی ہاتھ چھٹ گئے بھائی جن اولاد واسطے لفظ سننا بہو اوکھے کیونکہ میں ازمائی ہے جڑا لفظ حبہ دی ملکہ آکھے تے مولا سجاد سنے کہڑا لفظ ہے انہوں جھنا لگی ہے حبہ دی ملکہ دیا سجاد جل دیا اجڑ گئے ہیں ماں مر گئی بسم اللہ کرا ہاں سلامت ہوئیں زندگی ہوئے انشاءاللہ کہیں غامی چنر ہوئیں مولا امام سجاد گئے نا دن وطن تے مرے یا تیرے مرن دا مول پوے انشاءاللہ کہیں غامی چنر ہوئیں این سار جھولی پاتنے سیدہ منظر بنا سکتا لازم کہندہ بھی ہیں بھائی جن وین پیا کرے نہیں میں سار جھولی پا کے آدھے بیٹھن وطن تے مرے یا تو تا 18 بھیراں دی بہن تیرا عباس دیاں بھیرا ہے پردیس اچ مر گئی ہیں بی بی مونڈا ہلا کیا دیئے سجاد پتر رو سہی کیونکہ ایتا وہ ہے جڑی بھیراما کو نہیں رو سکی رو سہی لیکن غسل تے کفن انہاں کو ضرورت کوئی نہیں غسل دی اگر ملے تو صرف سارے دسامن واسطے ملے ذکر دی قسم ہے غسل دیوان واسطے جو میں جاندہ ادھا گھنٹہ سہی ادھا گھنٹہ چاہی دے یا زیادہ ہوئے تا گھنٹہ ہو سی اس تو زیادہ نہیں لگدا جو میں ڈٹھے علامہ صاحبی موجود ان گھنٹے تو زیادہ غسل میت نہیں لگدا سیدان جھولی چاہ کے دعا پیا کرنا مجلس حسین دا صدقہ شالا زخمی حالت اچ کوئی نہ مرے اگر زخمی حالت اچ مر ونجے میں آپ ڈٹھن ایسے میت چاچو جی ڈٹھن جو ادھائی 3 گھنٹے غسل تے میں آپ لگ دے ڈٹھن مستوراں تڑپ دیاں دیر کیوں تھی گیا دن غسل مل گئے تسلی دیون واسطے دن کفن ملدا پیے ذکر دی قسم ہے صاحب کتاب لکھے ادھائی 3 گھنٹے بھیجا نہیں 9 گھنٹے علی دھی کو غسل ملدا رہی ہے مولا سجاد جوانی ہمارے بہر طرف دے ہیں حبا جی ملکہ اندھیر آدھن مندیر کیوں تھی گئی ہے بی بی آدھے کے دساما میں کوتا آج پتہ لگ گئے ایتا حسین تو زیادہ زخمی جیڑا نہیں کر سکتا ہے کچھ چھٹی ہے کوشش کی تھی کر غریب باندھی غربت ہائے کر کروں نہ کر میں آدھرانا کچھ لوگ یہ جو ہونے جڑے اپنے غمی زیادہ رون دیں انہاں دے غمی چرومنا چاہیے جنہاں دے تالے لگے تے چابیاں نہ لبھیاں ماتمی عددارو غسل ملا کفن علامہ وزیر حیدر نجفی صاحب فرمایا انہاں کہے دیگر دا غسل شروع تھے علی دی دھی دا ایڈا اوکھا غسل ہے صبح دیا بانگا مل دیا پہ جائیں ایڈا اوکھا غسل ہے جو جھا جھا زخمی ہے آدھی ماحول ہتھلا میں پتھر دینا اون دھی دا جڑے دھیاں دے پیو بیٹھے ہو اون دھی دا میت ایمان کریں دے جے کو پیک کا کفن مل ونجے ایویں لازق بھی آکھی ونجا ہنجو میرے حصے دے آگئے جین دی ہاں جی اس وجہ تو رکو دیتا رکے پئی جیڑا بندہ جین دے دھی دا حق کھا ویندے نا جین دے دھی دا حق کھا ویندے مر ونجن تو بعد پتہ نہیں کیوں کفن چاہ کے ونج کھڑ دے لوگاں کو دکھاوڑ واسطے بھی میں کفن دے ونایا جین دے دا حق کھا ویندے مر ونجن تو بعد کپڑا چاہ کے ونج کھڑ دے جو میں کفن دے ونایا دھی دا حق کدا نہ تھی قبر کلیے کہیں نہیں چھڑا ونا کفن دے ٹائم ہوئے اون دھی دا میت مان کرن دے جے کو پیک کا کفن ملے بی بی دے سجاد کفن آواز آندی میری ماں کو آنکھ میں امام میں پھردا عرفان بھائی آدن میری ماں کو آنکھ اماں جو اجازت دے میں تھوڑا کفن اج میں اللہ کو منگا تھوڑا کفن میں امام میں پھردا میں جنتی چ منگاواں ذکر دی قسم جڑا بندہ دے دا بیٹھے غازی دی سین دا میت میں حل گئی بی بی آدھی میرے پتر سجاد کو آکھ اے جا حلے تا ہائے کر چھوڑے بی بی آدھی میرے پتر سجاد کو آکھ اللہ کل منگڑا ہوندہ تم بھیرا حسین کو گرہ مریتے بغیر کفن دے سماوا میرا عبرت کٹھا بھیرا زندگی دراز ہوئے بسم اللہ کرام بھائی غلام حسین زندگی دراز ہوئے پردے سلامت ہوئے آواز آندھی اللہ کل نمانگ جیڑا پردیں اوہو دے بس مونڈے تو ابا لہا کے کفن دیتا نے جنازہ تیار تھی گئے جنازہ چاہنے واسطے 4 بندہ دی ضرورت ہوندی ہے
غریب تو غریب گھاری ہوئے نا تب میں نہیں ڈٹھا جو تھوڑے لوگ ہوئے جنازہ چاہوں تو وافر مقدار ہی چی ہوندے نہیں ہے یہ صرف اس سے گھرانے چ مل سی نبی دی دھی ٹوریے تا بندے پورے کوئی نہیں علی دی دھی ٹوریے تا بندے پورے کوئی نہیں جڑے کالے لباس پا کے بیٹھے غریب دی غربت حسین تا ایڈا وڈا غریب ہے جنہاں دا چاہیے ہی کہیں نہیں جنازہ تیار تھی گئے مولا سجاد دی رات ودھی ہے اما 4 بندہ دی ضرورت تو سب بیماری گئے میرے باق کا دستان چھوٹا ہے تو سب ضعیف آئی ہوئے میں کچھ شام کھا گئی ہے آواز اندے رو نہیں اگلے پاوے پیو پتر چاہو زندگی تا میں دکھا واسطے منگی ہے پچھلے پاوے میں چہنی ہوں آدھے نمہ ایک اللہ او کرے جڑا غریب ہوئے اتنا 18 دی بہن ہے میں اندے وارثوں کو سرے نہ پہلے مدینے دو موقع تنے آدھے نانا محمد جلدی دین بچاوان علی دھی مر گئی وطرو کیا دن دادا علیین ولی اللہ جلدی تیرے لہجے علی دھی مر گئی ہے چاچا جی دکھائے میرے پاسے وطرو کیا دن چاچا حسن جلدی تیرے جنازے جو تیر چھکن علی مر گئی ہے وطرو کیا دن بابا حسین جلدی تیری آدھی بھائیوال بہن مر گئی ہے مات میں امام حسین کروٹ بدلی ہے علی اکبر دا سینہ چمکیا دے نوٹھی چھوڑ مزار ہون شام جلا میں دے نانے دے تصویر ماں مار گئی جی علی جی راضی ہوئے آدن ماں مار گئی پردیس دیوی چوجڑی دا بدار رمنی ریادن کھڑا شام دے بہرو حق دے رات روان والا ویرے تالی اور نئے ہونا کوئی نے سمیت نہیں بھائی زندگی ہوئے آدن ہونا کوئی نے سمیت جی بابا نہ کرا آدن ہونا کوئی نے سمیت چوانا والا کھڑا روند رات دے علی جی ماتم پہ گریا قبول فرماویں ہر چہرہ پر درد ہو گیا ہر رکھ پر نم ہو گئی غریبان غامیچ گواہی دے سو جڑے بھڑے بیٹھے ہو جدیں کہیں دا نقصان تھی اویر جی بھائی منتظر اطلاع مل دیئے وقت سجنہ ہوئے لگویں نیلا جیوے رشتہ قریبی ہوندے سجن ہوئے لگویں نیلا پیو ماں کو نصیب ہوئے جڑا اطلاع ملیے جدین بچہ والا لی مر گئی ہے بھائی جان پہلے آواز ہے میں محمد میں علی امیر المومنین جڑے بہنوں دے بھرا بیٹھے ہو میں جو دے تیرا امیر حسن بھرا گیا تیرا حاکیے نحل ازادار چوٹیوں دے آواز ہے بی بی دا جنازہ حل گیا ہے آواز ہے کوئی امیر المومنین حاوی کوئی امیر بھرا حاوی میں جو دے تیرا غریب حسین آج کیا بات ہے آواز آنگے میں جو دے تیرا غریب حسین آگے زندگی ہوئے اور شاہی میری سنجی اچھا لکھ دفعہ آواز آنگے میں جو دے تیرا غریب حسین آگے کہیں نال نہیں بولی میں آپ 6 بہنوں دا بھرا جو میں جان دا بھرا جتنے بھی ہوئے ذکر دی قسم امان ہکتے ہوں گے جدہ سنانے ہر کوئی آگی ہے آدھی سجارے سن دی پہیا سارے آگئے اللہ دے نام پہ نسا میرا مارا باس کیوں نہیں جدہ بی بی آدھی میرا باس کیوں نہیں آیا آوالی میں آیا کھڑا لجپال دی بھی لجپال تیدا میتیاب بسم اللہ کرا سونی ہائے ہو گئی زندگی دراز ہوئے
ماتمی آزادارو نہیں بھائی سیادہ دعا پیا کرنا مکانی سیادہ دعا پیا کرنا مجلس حسین دا صدقہ بھٹی صاحب شالا کہیں چھوٹے بچے دی ماں نہ مرے وہ بچے دی گل پیا کرنا جڑا ماں نال سمان دا ہلا کھوندا ہے غیرت والے چھوٹے بچے دی ماں مر ونجے غسل دیوانے نے کو نہیں پتہ ہوندا میری کہنا تو جل گئی تھوڑا زیادہ کرے سے غیرت والے سارا نہیں بچہ کھیتا رہا سی جڑا سمان دا ٹائم ہو سی کوئی سماوے تو ٹھیک ہے نہیں تو میں آپ دیتے جتا کھیتا ہوتا ہے بچہ مٹی پہ سموے میں پانچ پتر تے ہی کدھیے قربان کرا مولا سجاد ریتے نو چھوٹے لال سرا دے تے ہاتھ رکھی کھڑے مولا دل کانی ہے جنازے دے میرے کیوں نہیں آنے ماتم کر کے رو رو کے دن سار ریت ہے اولیاء قبر دی اے اجڑے جی سونے وین سونے بھلا ہوئی آجن سار ریت ہے اولیاء قبر دی آئے اجڑے ملک دا شاہ ساکوں رات کو مامے او دسی جی چالا کہیں گا میں چلو رویں علی دیں راضی ہوئیں چلو ہاتھ بیٹا اتنی چھوڑو آم اگلا وینی پڑھی آنا ماتمی ازادارو سارے روندے پائن او بابا علی قریب ہے جڑا پوری زندگی لہجہ سنن واسطے ترسداری ہے مولا علی دن سجاد بیٹا جی بابا ماد کفن دے بند کھول مولا سجاد کفن دے بند کھولین مولا علی بھی دے جنازہ نالا کمیٹی تے بہ گئن آدن میری امول مسائدی بیا کچھ نہ پچھدا ہکے گل دا جواب دے بابا کہڑی گال رو رو کا دن میری دھی تیدے غازی ویر دی زندگی جو تیدہ فلا کلے ویکھیا سایان اور میں سکتا دنیا تو اتائے میرے نالیا لایا کیوے بولیے لال شراب وین کرے ترب کراوے او ماتمی آزادارو جگہ پیو پوچھائے کیویں شرابی نال بولیو علی بھی ترب گئیے آدھے بابا جان کے دساوا جگہ بولیاں نال شرابی دے رب جانے کیوں نہیں تھک گئے جندے ہاتھینا سار پہ لروڑانے ادھی ستارے پہ تالے پہ دعا ہم ماتمی ازادارو اور مولا علی آئین لاؤ کھائے ازادارہ کل معافی پیا مگدہ مولا علی آئین جڑے بزرگ بیٹھے دھیاں دے پیو بیٹھے دوائی دے سو جڑا پیو پہ دھی نہیں بھی ملین دھی سار جھتا کریں دی پیو دھی دے سار پہ ہاتھ رکھ دائے پتر قربان کرا مولا علی آئین دید سار پہ ہاتھ رکھنے جدہ ہاتھ چاہیے میں ہاتھ خون ہی سیدہ دے بابے کو رضا تیرے ساری جو خون کیوں ہے تر پہ جنازہ دے بابا کے رساوا ہاتھ لا نہیں سکتا چادر کو اس نیزے نال اللہ او لٹے مر کے چوئے ٹھو بٹو